ہائے رب دی جے تلاش ہی نبی دے در تے آ رب دی جے تلاش ہی نبی دے در تے آ رب دی جے تلاش ہی نبی دے در تے آ رب دی جے تلاش ہی نبی دے در تے آ رب دی جے تلاش ہی نبی دے در تے آ رب دی جے تلاش ہی نبی دے در تے آ رب دی جے تلاش ہی نبی دے در تے آ اللہ دا ہے دیکھنا اللہ دا ہے دیکھنا اللہ دا ہے دیکھنا دیدار مصطفیٰ رب دی جے تلاش ہے نبی دے در تے آ رب دی جے تلاش ہے نبی دے در تے آ خدا نمی اکیدا نا خدا دا ہے پسر خدا نمی اکیدا نا خدا دا ہے پسر خدا نمی اکیدا نا خدا دا ہے پسر ہاں مگر حضور سادے وانگو نہیں بشر ہاں مگر حضور سادے وانگو نہیں بشر ظلم در بدر توی میں ٹھوکرا نہ کھا ظلم در بدر توی میں ٹھوکرا نہ کھا اللہ دا ہے دیکھنا اللہ دا ہے دیکھنا دیدار مصطفیٰ رب دی جے تلاش ہے نبی دے در تے آ رب دی جے تلاش ہے نبی دے در تے آ اللہ دا کلہ دا نا جہاں اللہ دا کلہ دا نا جہاں اللہ دا کلہ دا نا جہاں لو قلم نہ ہو دینا زمین و آسمان لو قلم نہ ہو دینا زمین و آسمان پیدا نہ کرے دجے حضور نو خدا پیدا نہ کرے دجے حضور نو خدا اللہ دا ہے دیکھنا اللہ دا ہے دیکھنا دیدار مصطفیٰ رب دی جے تلاش ہی نبی دے در تے آ نور تے بشر دی کیڑی گال رہی اتھا نور تے بشر دی کیڑی گال رہی اتھا نور تے بشر دی کیڑی گال رہی اتھا نوریاں دا بادشاہ بھی رک گیا جتا نوریاں دا بادشاہ بھی رک گیا جتا کیا ہی نہیں حقیقتا اے جان کبریا کیا ہی نہیں حقیقتا اے جان کبریا کیا ہی نہیں حقیقتا اے جان کبریا اللہ دا ہے دیکھنا اللہ دا ہے دیکھنا دیدار مصطفیٰ رب دی جے تلاش ہے نبی دے در تے اور کیا دساں جامی سونے مصطفیٰ دا شان کیا دساں جامی سونے مصطفیٰ دا شان کیا دساں جامی سونے مصطفیٰ دا شان جے دی سونی نات ہووے اللہ دا قرآن جے دی سونی نات ہووے اللہ دا قرآن میں کتا ندان کت حضور دی سنا میں کتا ندان کت حضور دی سنا اللہ دا ہے دیکھنا اللہ دا ہے دیکھنا دیدار مصطفیٰ رب دی جے تلاش ہی نبی دے در تے آ